ایک وعدہ لیتا ہوں، سب سے پہلے آپ گرج کے بولے کہ ہر صحابی نبی جنتی میرے ساتھ ہم نوا بنے، جنتی جنتی، صحابہ کی عظمت کے نعرے لگاتے رہیں گے، عظمت صحابہ کا اعلان کرتے رہیں گے، دفاع صحابہ کا پرچم بلند کرتے رہیں گے، اور یہ قیادت غیرت مند کی عادت ہے، یہ قیادت جرأت مند کی عادت ہے۔ اور اہل حدیثوں آؤ آج ایک وعدہ کرو، یہ گونگے، یہ بولے، یہ بارے جو کہتے ہیں وکیل صحابہ ہمیں پکارا جائے، ہم نے جناب بل پاس کروایا، اگر بل پاس کروایا ہے تو صدر کے سین کیوں نہیں کروائے گئے؟ کریڈٹ لیتے ہو اہل حدیث کو گلیوں میں لاؤ، بازاروں میں لاؤ، چوکوں میں لاؤ، عظمت صحابہ کے لیے یہ جاننے تو دے سکتے ہیں، بے وفائی کر سکتے نہیں کر سکتے۔ وعلیکم ورحمت اللہ وبرکاتہ۔ ہاں ماشاءاللہ غیرت مندو صحابہ دے نوکر ہو تے نوکر انج نہیں، نوکر جاگ دے چنگا لگدا ہے تے ستے بندے جڑے ہوندے نے او نوکری نہیں کر سکدے، لہٰذا جاگ دے ذرا کو بیدار ہو کے قرآن دی آیات تے سبحان اللہ دا جواب آئے۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ الحمدللہ الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن له شریک فی الملک ولم یکن له ولی من الذل وکبرہ تکبیرا۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ولكن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون۔ کہہ دو سبحان اللہ۔ آسماں بولا آسماں بولا مجھ پہ کیسے تارے ہیں، آسماں بولا مجھ پہ کیسے تارے ہیں، زمین بولی مجھ پہ صحابہ پیارے ہیں۔ یقین کرو یہ نال تسی نا چپ دا روزہ رکھ لو۔ میں ویکھ رہا میں تقریر کرنی ہے صرف 15 تو 16 منٹ تے 15 تو 16 منٹ اندر کم از کم کچھ نہیں تے سبحان اللہ تے دے دو اللہ واسطے، نہیں ہو اچھی ذرا کو۔ علامہ صاحب تشریف فرمانے بلکہ ڈبل ٹرپل ساڑھے سارے قائدین تشریف فرمانے، اور قائدین دی موجودگی کم از کم اپنی بیداری دا ثبوت دیو۔ جتھے میں 16 منٹ کرنی ہے انشاءاللہ میں 8 منٹ کر لانگا، لیکن توانو جگا کے ماحول بنا کے پھر میں اپنے علماء دے سپرد اسٹیج کرانگا۔ اللہ توڑا میرا سارے دا حامی و ناصر ہوئے، ذرا محبت نال اچھی کبو ایک بری ہور اچھی ذرا۔ آسماں بولا مجھ پہ کیسے تارے ہیں، زمین بولی مجھ پہ صحابہ پیارے ہیں۔ آسماں بولا مجھ سے ابر رحمت برستا ہے، زمین بولی تو تے تربت محمد کو ترستا ہے۔ لے شوق سے نام صحابہ کا، لے شوق سے نام صحابہ کا، کر چرچا عام صحابہ کا۔ گر طلب ہے تجھ کو جنت کی تو پلہ تھام صحابہ کا۔ حضرات و حاضرین،
ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف ایک اللہ واسطے، جس اللہ نے سانو ایک توفیق بخشی، سانو اللہ نے ہمت دی تھی فضائل صحابہ و عظمت اہل بیت کانفرنس دا آغاز اور ابتدا تو انتہا دی طرف جا رہی ہے۔ اللہ تمام قسم دیاں کوششاں کاوشاں کرن والے یوتھ فورس دے نوجوان، جمعیت اہل حدیث دے افراد احباب، اللہ سب نو جزائے خیر عطا فرمائے۔ میں انتہائی مختصر چند باتاں عرض کراں گا اور آغاز کراں گا اس گل تو، انبیاء تو بعد، نبیاں تو بعد، رسولاں تو بعد اس روئے زمین تے سب تو محبوب شخصیات، سب تو عظمت والی شخصیات، مقدس ترین لوگ پیغمبر دے صحابہ نے، میرے نبی دی جماعت ہے، میرے پیغمبر دے او صحابی جنہ پیغمبر نال صحبت اختیار کی تھی، حالت ایمان اندر دیدار مصطفیٰ نصیب ہو گیا، اور اسے دیدار مصطفیٰ دی اندر ایمان دی حالت دی اندر انہاں تے موت آئی، دنیا تو گئے۔ او میرے پیغمبر دے صحابہ نے خیال کرو اے نہ کیا جے کہ حج زیادہ کریں گے صحابیت دا شرف مل جائے گا، نمازاں پڑھن نال صحابیت دا شرف نہیں ملے گا، جہاد کرن نال صحابیت دا شرف نہیں ملے گا، روزے رکھن نال صحابیت دا شرف نہیں ملے گا۔ اور میرے بھائیوں، جمعیت اہل حدیث دے غیرت مندو، میرے پیغمبر دے غلاماں دے غلاموں، ذرا گل تے غور کرے آجے جڑی میں گل کرن لگا، شرفیت شرف صحابیت دا انہوں ملدا ہے جیڑا میرے پیغمبر دی صحبت اندر آئے، حالت ایمان اندر نماز ایک نہیں پڑھی، روزہ ایک نہیں رکھیا۔ میری سرکار میرے آقا گئے، آکھیا بیٹا پڑھ لا الہ، نہیں بولے لا الہ۔ 15 منٹ میں لانے نے، پھر میں کہہ رہا تو انہوں یاد کرا رہا ایک باری پھر بولو لا الہ۔ عزیزان ایمان، آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا، پروردگار عالم اعلان فرمایا تے کیا کیا، وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانِ۔ میرے عقیرہ صحابہ دے دلان دے اندر رب نے سجایا رکھے آتے ایمان۔ ایک کون صحابہ جنہ تے بارے قرآن کہہ رہے ہیں، وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ مِنَ الْمُهَاجِرِينَ وَالْأَنصَارِ۔ اللہ واسطے کہو سبحان اللہ، یار اللہ نو خوش کرن لی اچھی کہو سبحان اللہ۔ چپ دا روزہ توڑو ذرا تاکہ پتہ لگے کہ صحابہ دے نوکر جاگ پے نے، بیدار ہو گئے نے۔ میرے پیغمبر دے صحابہ اول تو لے کے آخر تک، پہلے صحابی تو لے کے آخری صحابی تک، اسٹیج تو آواز گونجے، مجمع عام اندر آواز گونجے، تیری زبان بولے کہ ہر صحابی نبی ذرا اچھی آواز نال غیرت نال باواں لہرا کے ہاتھ چک کے جواب دیو، ہر صحابی نبی جنتی جنتی۔ آواز نہیں آئی اسٹیج تک، ہر صحابی نبی جنتی جنتی۔ اس واسطے کوئی بندہ اے نہ کہے کہ اے او آئے نے کہ جنہ دے وچ ڈنڈی بجے گی، ایتھے ڈنڈی نہیں، ڈنڈا پئے گا او دے سر اندر جیڑا صحابہ دی توہین کرے گا۔ عظمت صحابہ دے حوالے نال ایک ستارہ میرے نبی دا، او صحابی مظلوم ترین صحابی جدے تے تبرہ کئی پاسیاں تو کیتا جاندہ ہے، او دا نام جے سیدنا امیر معاویہ۔ نہیں مزہ آیا؟ رضی اللہ ہو۔ میرے جذبات لگدا میں واپس لے کے فیصلہ آباد چلا جاواں گا، تسی نہیں بولو گے، بہرحال امید ہے کہ انشاءاللہ بولو گے۔ عزیزان ایمان، میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی
میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا ایک کون صحابہ جنہ تے بارے میرا مالک اعلان کردہ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ۔ اور مسلمانوں ایک کون صحابہ میرے پیغمبر دی کھٹی کمائی صحابہ، ایک کون صحابہ میرے پیغمبر دی جماعت صحابہ، ان صحابہ کے اندر ایک کون جنہوں پاک پیغمبر علیہ السلام نے اعزاز بخشے اعزاز دے دیتا۔ اس واسطے میں عرض کراؤں کہ میرے پیغمبر نے آکھیا اللہم جعل امیر اقیرہ کون سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی مہدیاں امیر اقیرہ فہدی بھی۔ میری سرکار نے ایک دعا دے اندر اس طرف بخشیا کہ حضرت امیر معاویہ نو 100 ہاتھ رساتے سرے تے گنڈ میرا شیخ میرا ایڈووکیٹ میرا قائد یوتھ فورس دا جابال شہین کہندہ بس کر، لیکن میں آخری بات عرض کراؤں اور مسلمانوں ایک کون سیدنا امیر معاویہ میرے پاک پیغمبر علیہ السلام جنہاں نو حکم دیتا کہ معاویہ قرآن لکھیا کر، میرے پیغمبر نے آکھیا معاویہ وحی الہی لکھیا کر۔ کون سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی میرے پاک پیغمبر علیہ السلام دیا نظر آؤ یہ کون پیغمبر ما زاغ البصر وما طغى، میری سرکار دی نگاہ نبوت اٹھ دیئے حضرت ماں کی ام حبیبہ سیدہ ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے بھائی دے سیر اندر بالا تے اندر کنگی تے جناب تیل لگایا جنہوں کنگیاں کیتیاں تیل لگایا میرے پیغمبر دیا نظرہ پہیا میرے آقا کیا ام حبیبہ لگدا کہ تینوں اپنے ویر نال بڑی محبت بڑا پیار اپنے ویر نال بڑا پیار کرنی آکھیا ہاں ہاں یا رسول اللہ مینوں بڑا پیار بڑی محبت معاویہ نال میری سرکار آکھیا میرے امام آکھیا قائد اعظم نے فرمایا صلی اللہ علیہ وسلم مرشد اعظم نے فرمایا صلی اللہ علیہ وسلم آکھیا ام حبیبہ صرف تینوں پیار نہیں بلکہ میں محمد نو بھی پیار حضرت معاویہ نال رضی اللہ تعالی تے میرے اللہ نو بھی پیار سیدنا امیر معاویہ نال اور مسلمانوں میرے پیغمبر نے ہاتھوں اٹھائے نے آکھیا اللہم علمہ الکتاب والحساب فقیہ العذاب اے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی امیر اقیرہ کئیاں تے چہرے پڑھن والے ہوندے نے جدوں نام معاویہ زبان تے اندر ذرا توجہ کر میرے پیغمبر نے اتے اندر بھی 3 باتاں کئیاں نے اگر میں تفصیل اندر جاواں تے وقت بہت درکار 100 ہاتھ رسا سرے تے گنڈ اج میرے پیغمبر نے ویکھیا اے کون سیدنا امیر معاویہ اور مسلمانوں لبیک دیاں صداواں فتح مکہ تو پہلا تا مسلمان اے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی اس امیر معاویہ تے تبرعی کئی طریقے انل تبرع کر دینے ہیلے بہانے بنا کے حضرت امیر معاویہ تے زبان دراز کر دینے اے کون معاویہ میری سرکار آکھیا میرے پیارے نبی آکھیا معاویہ توجہ کرے آجے نہ لفظ عمل آکھیا معاویہ اور میرا سونا معاویہ میرا پیارے معاویہ لبیک آقا حاضر میں حاضر میرے پیغمبر آکھیا معاویہ میں عمرہ کر لے آؤ ان میری بالاں دی کٹن کر تے میرے ناخن تراش کر
کر توجہ کرنا اینا لفظ عمل میرے پیغمبر دا حکم تے آڈر کہ ناخن تراش حضرت علامہ حسام الہی ظہیر صاحب میرے قائد اور اسی طرح طارق محمود یزدانی صاحب عبدالرشید زور صاحب میری سرکار دا حکم منے آؤ تے کینچی او دے ہاتھ اندر ہوندی ہے جدے تے اعتماد ہووے میرے نبی نو اعتماد سی معاویہ تے اسے واسطے قلم ویکھے آؤ تے آکھے آ معاویہ او کتب لکھے آ کر میرے پیغمبر نے ویکھے آؤ اس جگہ تے معاویہ نظر آئے نے اعتماد کیسا اعتماد ہے آکھے آ معاویہ جی آکھاں سونے ہوں فرمایا میرے وال کٹ میرے ناخن کٹ میرے پیغمبر تے سے معاویہ نے میرے ابیرہ جس چار پائی نو میرے پیغمبر نے بنوایا میرے مصطفیٰ نے بنوائی او دیتے آقا سوندے رہے او دیتے آقا آرام کر دے رہ گئے اور اسے چار پائی تے حضرت نبی پاک دا جنازہ اٹھے آؤ اسے چار پائی تے ابو بکر و عمر عثمان و علی دا جنازہ اسے چار پائی تے ذرا توجہ کر میری سرکار دا معاویہ کہندر اے دیتے میرا جنازہ اٹھا لینا اگلی گل تے غور کر میرے پیغمبر دا معاویہ میرے آقا نے گفٹ کیتا ایک قمیض حضرت معاویہ نو آکھیا میرے تے موت آ جائے گی لکیاں چھپیاں موت نہ چھوڑے بھلا موت دا دارو کیڑا موت آ جائے گی فرمایا چار پائی تے لٹا دینا ایک قمیص میرے گلے تے اندر پہنا دینا ایک چادر صحابی کو پتا چلے آؤ اے سرکار مدینہ دی چادر آقا کائنات دی چادر وہ بھی خرید لئی سیدنا امیر معاویہ نے رضی اللہ تعالی آکھیا اے چادر میں جدوں فوت ہو جاواں دے دینا جس چادر دے تھلے حسن آن تے سانہ پا جان حسین آن تے سانہ پا جان حضرت علی فاطمہ آئے تے سانہ پا جان جس چادر دے تھلے علی فاطمہ آکے عظمت والے یہ بھی چادر مصطفیٰ تے حضرت معاویہ تے بدن تے آئیے آکھیا اے وال میری چھاتی تے رکھ دینا ناخن میرے جناب اکھیاں تے لگا دینا صحابہ سارے دے سارے عظمت والے نے شان والے نے جمعیت اہل حدیث تے آج اس اسٹیج پر یہ میں اعلان کر کے اجازت چاہتا ہوں کہ لوگوں یہ پیغمبر کے صحابہ ہر صحابی نبی جنتی ہے اور میں آپ کو آخری اہل حدیث تک بلان کے اجازت چاہوں گا اور اسٹیج یہ جناب مائک اپنے وکیل صاحب کے حوالے کر کے جانا چاہتا ہوں ایک وعدہ لیتا ہوں سب سے پہلے آپ گرج کے بولے کہ ہر صحابی نبی جنتی میرے ساتھ میں ہم نوا بنے جنتی صحابہ کی عظمت کے نعرے لگاتے رہیں گے عظمت صحابہ کا اعلان کرتے رہیں گے دفاع صحابہ کا پرچم بلند کرتے رہیں گے اور یہ قیادت غیرت مند کی عادت ہے یہ قیادت جرأت مند کی عادت ہے اور اہل حدیثوں آؤ آج ایک وعدہ کرو یہ گونگے یہ بولے یہ بارے جو کہتے ہیں وکیل صحابہ ہمیں پکارا جائے ہم نے جناب بل پاس کروایا اگر بل پاس کروایا ہے تو صدر کے سین کیوں نہیں کروائے گئے کریڈٹ لیتے ہو اہل حدیث کو گلیوں میں لاؤ بازاروں میں لاؤ چوکوں میں لاؤ عظمت صحابہ کے لیے یہ جانے تو دے سکتے ہیں بے وفائی کر سکتے نہیں کر سکتے اور یہ میری قیادت حضرت علامہ حسام الہی ظہیر ہر فورم پہ بولتے ہیں غیرت کے ساتھ جرأت کے ساتھ ہمت کے ساتھ اور ساتھ بیٹھے ہوئے طارق محمود یزدانی صاحب جب بولتے ہیں تو قائد عالم اسلام حضرت علامہ شہید رحمت اللہ علیہ یاد آتے ہیں تو اہل حدیثوں یہ جاگتی جیتی اور جرأت مند قیادت کا آپ ساتھ دینے کے لیے تیار ہو اس طرح نہیں ایویں دی ہاں نہیں چاہیے اچھی آواز نہ تے ہاتھ کھڑے کر کے حضرت علامہ حسام الہی ظہیر کی قیادت میں یہ جب بھی بلائے علامہ شہید کا بیٹا
कायद शहीद का बेटा, जिसकी रगों में इमामुल असर हजरत अल्लामा शहीद का खून दौड़ता है, अपनी नशिस्तों से उठकर ये एतमाद दिलाओ, अपने रब को गवाह बनाकर हम दिफाए सहाबा के लिए जब भी पुकारेंगे, सदरे जमीयत जहां भी पुकारेंगे, जहां भी कहेंगे, क्या जाने के लिए तैयार हो जाओगे नारे तकबीर। और मैदानों में आओगे? जहां भी बुलाए ये क़यादत आपने साथ देना है, दोगे? आवाज नहीं आई मेरे तक, दोगे? ऊंची आवाज से दोगे? नारे तकबीर, अज़मत सहाबा। और ये जो तुम कहते हो ये वकील सहाबा है, मैं ये कह देना चाहता हूं, ये गूंगे लोग हैं, गूंगे। अहले हदीसों, तुम गैरतमंद कौम हो। सहाबा के लिए, सिद्दीक की सदाकत के लिए, फारूक की अदालत के लिए, उस्मान के हया के लिए, अली की शुजाअत के लिए, मुआविया की सियासत और तदब्बर के लिए आप जागोगे इंशाअल्लाह। और तुम जाग पड़े तो दुनिया की कोई ताकत तुम्हारा मुकाबला नहीं कर सकती। और मैं फिर कहता हूं कि अगर तुमने सेनेट से यह बिल पास करवाया था, सदर की क्या जरूरत, आरफ अलवी की क्या जरूरत? तुम अहले हदीसों को जगाते, अहले सुन्नत को जगाते, इनको बुलाते, एहतजाज करते और सैन करवाते। नहीं हुआ, जो हुआ, हम दिफाए सहाबा के लिए जाना लुटाएंगे इंशाअल्लाह, अपनी जानों को लुटाएंगे इंशाअल्लाह। ले शौक से नाम सहाबा का कर चर्चा।